لاہور پریس کلب دا الیکشن جتن توں بعد جرنلسٹ گروپ نے پریس کلب وچ جشن منایا، جیہدے وچ جرنلسٹ گروپ دے لیڈر تے نومنتخب صدر لاہور پریس کلب ارشد انصاری ہوراں سمیت جرنلسٹ گروپ دے سپورٹراں نے بھرویں رلت کیتی۔ ایس موقعے تے صحافیاں نے نومنتخب صدر نوں پھلاں دے ہار وی پائے، ڈھول دی تھاپ تے بھنگڑے وی پائے تے اک دوجے دا منہ مٹھا کروا کے جت دی خوشی دوبالا کیتی۔ نومنتخب صدر لاہور پریس کلب ارشد انصاری ہوراں نے ایس موقعے تے صحافیاں نال خطاب کردیاں ہویاں اپنیاں پالیسیاں واضح کیتیاں تے پریس کلب دے کیفیٹیریا سمیت جرنلسٹ ہاؤسنگ سوسائٹی دے معاملات وچ نویں سرے توں سدھار لیان دے عزم دا اظہار کیتا۔ ہم نے پریس کلب کی دوبارہ تزئین و آرائش کرنی ہے۔ فیملی کلب، فیملی کلب بنانا ہے۔ اس کیفیٹیریا کی رونق بحال کرنی ہے۔ ارشد انصاری ہوراں نے ایس موقعے تے ایہہ وی آکھیا کہ صحافیاں دیاں تنخواہاں وچ کٹوتیاں تے جبری برطرفیاں دے خلاف مل کے تحریک چلائی جائے گی۔ اب قدم کے ساتھ قدم ملا کے سب چلیں گے تو انشاءاللہ تعالیٰ پھر کوئی جو مالک ہے وہ آپ کو نہیں نکال سکے گا۔ انشاءاللہ تعالیٰ ایسا بندوبست ان کا مالکوں کو کریں گے کہ انشاءاللہ آئندہ سے کوئی ورکنگ جرنلسٹ جو ہے وہ بے روزگار نہ ہو۔ نومنتخب صدر لاہور پریس کلب ارشد انصاری ہوراں نے اپنے ایس عزم دا اظہار وی کیتا کہ لاہور پریس کلب دے اوہ ممبران جنہاں نوں اجے تک اپنی چھت نصیب نہیں ہوئی، اوہناں واسطے جرنلسٹ ہاؤسنگ سوسائٹی دے فیز 2 دا فیتا وی جلدی توں جلدی کٹیا جائے گا۔ اب ہمیں 1700-1800 لوگوں کو اکوموڈیٹ کرنا ہے بھائی جان، آپ نے میرا ساتھ دینا ہے۔ انشاءاللہ۔ انشاءاللہ اسی سال، انہی مہینوں میں ہم نے فیز 2 کا فیتہ بھی کاٹنا ہے انشاءاللہ۔ نومنتخب صدر لاہور پریس کلب ارشد انصاری ہوراں دے عزم تے ارادے تاں نیک ظاہر ہوندے نیں تے صحافی برادری وی پرامید اے کہ ارشد انصاری ہوری صحافیاں دے حل طلب مسائل حل کرن وچ ضرور کامیاب ہو جان گے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔